चार पुत्र अता कीते। वड्डे वड्डे पुत्र दा नां है जनाबे तालिब, जिस दी वजह तू जनाबे इमरान दी कुनियत बनी अबू तालिब, यानी तालिब दे बाप अबू तालिब। खालिक कायनात ने जनाबे इमरान नू बेटा दिता जनाबे अबू तालिब। जनाबे इमरान सखी भी हैं पूरे अरब दे विच। चलो एक गल होर कर देवां, पूरे अरब दे विच अगर कोई भूखा आ जावे हाँ नाल ते पूछे आचा बई मैनू कोई ऐसी जा दसो बई जिथे मैं जावां ते मैनू राजवा खाना मिल जावे, तो लोग इशारा करके आदे हैं इथे हिको सखी यही जिंदा ना इमरान है, जिस दा नाम इमरान है, जेड़े दे दस्तरखान ते कोई दिन नहीं जावे तो भी लंगर मिलता है, कोई अद्धी रात ले जावे तां भी लंगर मिलता है। तो जनाबे इमरान सखी हैं। जदा जनाबे अबू तालिब दी जनाबे तालिब दी आमद हुई तो जनाबे इमरान दे भाई हैं जिन्हां दा नाम जनाबे हमजा है। जनाबे हमजा ने आके मुबारक दी और मुबारक देवन दे बाद फरमाया कि तुसा सखी हो, तुहाडे दरवाजे तू कोई बेगाना ही खाली कदी नहीं गया, मैं तो तुहाडा विराह हाँ, जेडे वड्डे तुसा सखी हो तुहाडी सखावत नू वेख के मेरा उतना सवाल है और यकीन रखदा इस दरवाजे तू जदा अगे कोई नहीं खाली गया, अज मैं किवें खाली वैसा पुत्र दी मुबारक दे विच मंगना इहो कोई चाहना तालिब मैनू दियो, इस दी परवरिश मैं करे सा। तालिब मैनू दियो, इस दी परवरिश मैं करे सा। तो जनाबे तालिब नू पालिया जनाबे हमजा ने और जनाबे जाफर नू पालिया जनाबे अब्बास ने। जदा आमद होई जनाबे अकील दी तो फिर अरब दे लोग जेड़े हैं चल के दरवाजे ते आए, उन्हें आख्या जी वड्डा पुत्र तुहाडा हाई, तो उसनू पाले है जनाबे हमजा ने। तो ए हस्ती जेड़ी हुण आए अगर एहसान करो चा तो एदी परवरिश असा कर साए। तो जनाबे इमरान ने फरमाया खबरदार जितना भी सखी हाँ याद रख लो, अकील दी परवरिश जाने ते मैं इमरान जाना। और दो हस्तियां हैं जिन्हें बाकी तो ढेर सारे पालन जिन्हों की परवरिश जनाबे इमरान ने खसूसी तौर पर दो हस्तियां कौन कौन, जनाबे अकील और जनाबे मुहम्मद मुस्तफ़ा, जिन्हों की परवरिश जनाबे रसूल खुदा ने की थी। 20 आमुल फील 13 रजब खाना काबा दा सेंटर। गर्मी यकीनन है लेकिन गर्मी ता वैनी है जो कोई बुले सोदा चुप बैठे रहे हो तो वध वैनी ने। हाँ दो हाथ बुलंद करके हैदरी 13 रजब खाना काबा दे एन सेंटर दे विच आमद हुई तेरे ते मेरे मुर्शद अली दी। इस लवण वास्ते दो हस्तियां आईयां ने, एक हस्ती का नाम जनाब इमरान है, दूसरी हस्ती का नाम मुहम्मद मुस्तफ़ा है। दुआ हस्तियां ने हथा ते चाया, एक अलहदा मजमून है मैं वो नहीं पढ़ना चाहता, मैं अपने मकसद वाले पासे आना चाहता। जनाबे अली अलैहिस्सलाम नू चाह के घारे चाहे जिमें लोग अगे आंदे हैं मुबारक देवन वास्ते लोगों ने मुबारक नीतियां और फिर सवाल किया अगर मेहरबानी की जावे तो जेड़ा हुण दुनिया ते आया है एदी परवरिश असा करसा है। जेड़ा गुंगा है उस नहीं बोलना, बोलना उससे जदा बोलना मेरे मौला नू चंगा लगता है। और यकीनन बोले सी जदा आखिया ना अगर इजाजत होवे तो इंदी परवरिश असा करसा है। अजा जनाबे इमरान नान बोले, जनाबे मुहम्मद मुस्तफ़ा पे फरमाइंदन खबरदार कोई ना बोले मैं मुहम्मद पियादा अली जाने तो इंदी परवरिश जाने। ओ जाने जंदे घारे चाया इंदी परवरिश मैं मुहम्मद मुस्तफ़ा करे। तो जनाबे अकील दे सन जवानी पहुंचया
جدہ جناب عقیل سن جوانی پہنچ گئے تے عرب دا دستور ہائی کہ عرب دے لوگ کر دے ہن تجارت اور ہر مہینے دے وچ مختلف علاقیاں دی تجارت کر دے ہن. اگر موسم گرم ہوئے تو ویندے ہن شام، اگر موسم سرد ہوئے تو ویندے ہن یمن، اگر موسم معتدل ہوئے تو تجارت واسطے ویندے ہن ایران. اور عرب دے جتنے لوگ ہن 10-12 اٹھاں آلے بندے وہ انتظار کر دے ہن جدہ عمران دا قافلہ ٹرسی تا اسنال ٹرسا ہے. اس دیاں دو وجہ ہن، ایک تا وجہ ہے آئی کہ جڑے لوگ ہن عرب دے او ڈاکو ہن، چور ہن، اور راج قافلے لوٹ لیندے ہن. دوسری وجہ ہے آئی کہ جناب عمران ایسی ہستی ہن جڑی پوری دنیا تے مشہور آئی، ہر کہنو پتہ آئی جڑا سامان عمران لائے آندن او 2 نمبر نہیں ہو سکدا، وہ سامان 1 نمبر ہوندہ ہے. لوگ انتظار کر دیں پھر انجریتی کوئی نہیں ہوندہ جو ہر جات دکانہ ہوئن تو بندہ ہر روز لے لوے. پھر لوگ سال دا اچھیاں مہینے دا لے کے رکھ لیندے ہیں، ان تے چیزیں مل دیاں نا. جناب عمران نے تیاری کی تھی تجارت واسطے، ایران ونجن واسطے. جناب عمران نے اعلان کرایا جیڑا جیڑا آونا چاہوے میرا قافلہ جاری ہے تجارت واسطے ایران. جیڑا جیڑا آونا چاہوے وہ اپنے اپنے اٹھا تے سامان لڑے اور آوے سفر کرے میرے نال. تو لوگ جیڑے ہن 5 اٹھا لے آ گئے. اور پھر جناب عمران ہر سفر دے وچ اپنا ایک پوتر لے کے جاندے ہیں، ہر سفر دے وچ اپنا ایک پوتر لے کے جاندے ہیں. اس دفعہ جناب عمران نے جناب عقیل نو فرمایا کہ تو ہن جوان ہو گئی ہے. کوئی نہیں سن دے بیٹھے یار بجلی وگ گئی ہے میرا قصور تو نہیں نا جی، آخر آوینی ہے جی. تو جناب عقیل نے تیاری شروع کی تھی. قافلہ ٹر پیا. جڑا موجودہ بارڈر ہے اتھے ایک وسطی آئی جس وسطی دا نا ایک بادشاہ دا نا تو آئی. تو اتھے جدہ قافلہ رکیا جناب عمران دے نوکرہ نے اٹھ بہائے، اٹھ بہا کے سامان لہاونا شروع کر دیتا. سامنے جناب عمران نو کرسی پا دیتی. علی دا پاک بابا کرسی تے بیٹھے، نوکر جڑے ہیں او اپنا اپنا کم کر رہے ہیں. کوئی صحبان لا رہے ہیں، کوئی سامان لہا رہے ہیں، کوئی کائناتاں لا رہے ہیں. اے ہر کوئی اپنی اپنی ڈپٹی انجام دے رہے ہیں. اور جناب عمران کرسی تے بیٹھے ہیں. اے جڑا بادشاہ آئی اس بادشاہ دا نوکر شہر چایا کوئی سامان لون واسطے. اس ویکھیا کوئی بہت بڑا تاجر آیا ہے جس دے نوکر کم کر رہے ہیں تے او کرسی تے بیٹھے. اور جڑی وڈی گل ان نظر آئی جدہ کرسی تے دید پئی اس ویکھے اس جندی پیشانی ہی چو نور آئی جڑا آسمان نال ٹکرا رہی جس دی پیشانی دا نور آسمان نال ٹکرا رہی آئی. جدہ عزت ویکھیوس، عظمت ویکھیوس، رتبہ ویکھیوس، کولا کھلوتا ایک نوکر کل پوچھیوس یہ کون ہے؟ انہاں کہ جی ساڑھا سردار ہے. اچھا جی وہ تو سانوی پتہ لگ دا پی ہے بھئی ہر کوئی کم کر رہی ہے تو کرسی تے بیٹھن واقعی نہیں تو رہا سردار ہے. کس خاندان نال تعلق رکھ دے؟ ہاشمی خاندان نال تعلق رکھ دے. ہاشمی خاندار کوئی مشہور اتنا آئی اس نے جڑی چیز لونی آئی وہ بھول گئی. جلدی دے نال اپنے بادشاہ دے کول آ کے تے بادشاہ نو آکھے جن دی انتظار کریں دا رہی ہیں وہ آ گئی ہے. جس دی ہر کوئی انتظار کریں دا جو آسی تے اساں ہو دے کل سامان لسائیں جو دا سامان 1 نمبر ہوندہ ہے وہ آ گئی ہے. اس کے مناسب نہیں جڑا اتنا عزت والا ہے اس نو میں سڑاواں. چلو میرے نال ون کے ان توڑ ملانے ہیں. کول ہے آ کے سلام کیتا، آ کے اپنا تعارف کرایا کہ میں کون ہاں.
اپنا تعارف کراون دے بعد جناب عمران دے کول پوچھیا تسو کون ہو؟ تو جناب عمران نے فرمایا کہ میرا نام عمران ہے۔ ملا فرمایا کعبے دا جھاڑو بردار بھی ہاں تے کعبے دی چابی میرے کول ہے۔ انہاں کہ اچھا تواڈا خاندان کیڑا ہے؟ فرمایا میرا خاندان ہاشمی خاندان نال تعلق رکھدا۔ ہاشمیاں دا نام ہے، جلدی دے نال اٹھیا اور جناب عمران والے پاسے دیکھ کے آدھے اگر تساں ہاشمی خاندان نال تعلق رکھ دیو تو پھر میں عیسائی ہاں، عیسیٰ نبی دے منن والا، میں اپنی کتاب وچ پڑھیا ہے کہ ایک ہاشمی خاندان دے وچوں جوان ہو سی جس دا نام محمد ہو سی۔ کیا بات ہے بھائی تھوڑی، کیا بات ہے جی، اتنی گرمی ہے جی، اتنا بولنا سیادات و عزت عطا فرماؤ مالک عزت دے وچ، جس دا نام محمد ہو سی۔ تساں اے دساؤ جڑا او سردار ہے آخری نبی بھی ہو سی، انہاں دا تعلق، انہاں دا رشتہ تواڈے نال دور دا ہے یا نزدیک دا ہے؟ انہاں دے نال تواڈا رشتہ دور دا ہے یا قریب تو ہے؟ میں نہیں پتا کتنے میں دعا کرنی ہے تے کتنے میرے تے ناراض ہونا ہے تے کتنے بولنا ہے تے کتنے دعا کرنی ہے، میں نہیں پتا۔ جناب عمران ہی دے پاس دیکھ کے آدھے جے پوچھے ہی تو سونا رشتے دے وچ او میرا بھتریجا ہے، اگر عہدے دے بارے پوچھنا چاہنا ہے او سردار عمران نوکر ہے۔ عمران نوکر ہے، او سردار ہے۔ ہو سکے جی ایک احسان کر دیو، کیڑا ختم کرا ٹائم بھی نزدیک ہے، ایک احسان کر دو، ایک صلوات پڑھو نا جی، صلی اللہ یار انصاف نال دسو مجمع اتنا ہے جتنی صلوات پڑھی نہیں، صلی اللہ احسان کر دیو جی۔ کیڑا احسان؟ اے تواڈا احسان ہو سی کہ آج دیا جڑا ہے نا رات تسا ساڈے کول آؤ۔ جناب عمران نے کوئی نوکر کھلارن تے او باڈی گارڈ سڈن تے چوکیدار سڈن دی لوڑ تا ہائی کوئی نہ، جو کہیں دی جرات ہی نائی جو جناب عمران دے سامان دے رکھ چاہ کے ویکھے، نوکران نال لے کے چلے آئے۔ جناب عمران نے لنگر کیتا، کھانا کھادا، کھانا کھاون دے بعد اس کہ جی اے میں چھوٹی جی اپیل کرنا چاہنا۔ جناب عمران نے فرمایا دسو کیا آکھنا چاہتے ہو؟ اے دیکھ کے آدھا میں سنے ہیں جڑا تواڈا او رشتہ دار دسیا نے او دیاں کچھ نشانیاں ہیں ساڈی کتاب وچ موجود، تسا ہو کعبے دے جھاڑو بردار بھی ہو تے متولی بھی ہو۔ میں تواڈے نال ایک وعدہ کرے نا کہ کل تساں اس مجمع میں مجمع لوگن بلیسا مجمع دے وچ بہ کے او نشانیاں دسو، بولو تساں گواہی ساڈی کتاب دے وے، بولو تساں گواہی ساڈی کتاب دے وے۔ تو جناب عمران نے فرمایا اگر تواڈی کتاب گواہی دے وے تو وقت ہو سکے وقت میں وعدہ کرے نا آپ ہی کلمہ پڑھ سا انہاں نوں ہی پڑھے سا۔ جناب عمران نے فرمایا ٹھیک ہے منظور ہے، کل دن ہو گیا، ممبر لگ گیا، جناب عمران بہ گئے کرسی تے، ایک کرسی تے جناب عقیل بہ گئے۔ سوال ہویا بھئی وہ نشانیاں دساؤ، تو جناب عمران نے فرمایا او نشانیاں میں دساں یا میرا پوتر عقیل دسے؟ وہ نشانیاں میں دساں یا میرا پتر عقیل دسے؟ انہاں کیا جی یہ تو پھر بہت بڑی بات، تو جناب عقیل دسن بہت بڑی یہ بات ہے جی، کتاب ساڑی گواہی دے وے۔ جناب عمران نے فرمایا یقیناً تواڈی کتاب ہی گواہی دے سی، قرآن ہی گواہی دے سی۔ میرا پتر بولے سی جناب
عقیل نے خطبہ شروع کیتا. خطبہ پڑھن دے بعد جناب عقیل انہاں دے پاس دیکھ کے پہ فرمیندن سنو میں عمران دا پتر عقیل ہاں جہندیاں تسا نشانیاں پوچھیاں تواڈی کتاب نشانیاں اے ہے نا آخری نبی او ہو سی جڑا دیوار نو آکسی ٹور تے دیوار ٹور پو سی پتھر تے پیر رکھ سی تے موم ہوئے سی جڑا سورج جھک جھک کے او دا سلام کرے سی ٹر سی تے سایہ کوئی نہ ہو سی یاد رکھ لو اس دا نام محمد ہے. جناب عقیل پہ فرمیندن یاد رکھ لو اس دا نام محمد ہے اس دے پالن والے دا نام میرا بابا عمران ہے میں او دا پتر عقیل ہاں. اگر اے نشانیاں مدو پورے مجمع نے جتنے بھی لوگ آن کلمہ پڑھیا جڑا سامان آئی اس بادشاہ نے خرید کر لیا. خرید کرن دے بعد جناب عمران نے آکھیا اجازت ہے میں چلا ونجا تو اس بولن دا ارادہ کیتا زبان رک گئی. جناب عمران نے فرمایا تنو پتہ نہیں میں او نصیباں والی شخصیت ہیں جائیں دو بچے ان پالے آئے ایک دا نام محمد ہے ایک دا نام علی ہے ایک نبی بنے ہیں دوجہ امام بنے ہیں جڑی تو گل کرنا چاہنا ہے وہ گل گھر دیئے. میری ایک بیٹی جوان ہے میرا دل چاہتا ہے کہ میں اس دا نکاح جناب عقیل نال کرا رشتہ منظور ہے. اور دو ہستیاں ہیں جنہ دا نکاح جناب عمران نے پڑھے کیڑا خوش نصیب ہیں جناب عقیل جنہ دا نکاح بابے نے پڑھے ہے. دوسری ہستی کون ہے؟ دوسری ہستی ہے جناب محمد مصطفیٰ نبی دی ذات ہے. سارے مل کے صلوات پڑھ سو اللہم عقد ہو گیا واپس وطن تے آ گئے جنہ کدا نہ گوشت کھادا تے سکدے ہان کدا راج کے کھسائیں. جناب عمران نے پتر دی شادی دی خوشی اتنا لنگر چلایا جو انہاں راج کے کھادا. 15 رمضان جناب عقیل دے گھر خالق کائنات نے پتر عطا کیتا جس نو جناب عمران چاہ کے جناب محمد مصطفیٰ دے سامنے لایا ہے اور فرمایا کہ اللہ نے میرے بیٹے نو بیٹا عطا کیتا ہے اس دا نام تسا رکھنا ہے. جناب محمد مصطفیٰ نے فرمایا کہ اے دا نام میں نہیں رکھنا اے دا نام میری دھی زہرا رکھ سی. بلاؤ ہوئی بلاؤ نیچ اس دا نام میری دھی زہرا رکھ سی. جناب مسلم نو ہتھا تے چاہ کے اتھے لائے آئے جتھے جناب سیدہ مسلح تے بیٹھے ہیں آ کے جناب مسلم بن عقیل نو اپنی دی جھولی اچ رکھ کے اور بی بی آلے پاس سے دیکھ کے فرمایا کہ جڑا اے ہے نا اے عام نہیں ہو اے ہی تیرے حسین دا وکیل. اللہ دے سفیر 14 ہیں انہاں 14 دے وچ 5ویں دا سفیر دا نام مسلم ہے. 5ویں جناب امام حسین ہے نا معصومہ چوں تو جناب امام حسین علیہ السلام دے سفیر دا نام جناب مسلم ہے. جناب سید نے جناب مسلم نو جھولی اچ سمایا اور جھولی کے ماں کے فرمایا کہ مسلم اے عام جھولی نہیں اے سیدہ دی جھولی ہے. مسلم میں تینوں پہلے چاہیا ہے اور میرے نال وعدہ کر اس جھولی دی لاج رکھ سے. وہ جناب مسلم نے کیویں لاج رکھی ہے وطن تو ٹرے مسلم نال جنگلیں خیمے لا کے مظلوم کربلا کلا بیٹھے روندے ہیں اس روندہ ڈٹھے جڑی شام دے بازار چاہ دیا نہ مارو او علی دیاں دیاں میں انہاں دی کنیزاں
بلوی بابا بلوی جولی پھیلاویں چا روون دی رتا ہے نا روون دے دیہاڑن کوئی ذاکر دے پڑھن دی ضرورت نہیں تیرا دل ہی کربلا ہے کلے رون دے بیٹھے آن جلدی دے نال ٹریے اتھے آئیے جتھے علی دی عزت علی دی بیٹھی آئی علی دی دی آلے پاس دیکھ کے آدھی ماں مرونی بھیرا بیٹھا رون دائی علی اسین ابالے ٹرن کولا کھڑوتن آوازاں دی ہے حسین تو وطن تو ٹرائیں تو رونے تے میں وطن چھوڑ دیتا ہے تیرا رومنا نہیں برداشت کیتا آوازاں دی حسین تے وطن تے ایک دی ٹکائیے تے میں دو ٹکائیں آوازاں دی تو دی نال سات ودے کیتے نہیں تے میریاں روندیاں رہیاں امیرے وہ بندہ جاندی ہے نہیں نکلی بھائی میریاں دھیاں روندیاں رہیاں آوازاں دی اگر نانے دے درد رویندے نہیں اگر تینو نانا موار تے چاہ کے کہیں ویلے اون گلی گھل ویندے ہن کہیں ویلے اون گنی گھن ویندے ہن آوازاں دی گھاٹ پیار میرے نالی کوئی نانے جداں واپس ولے نا اس ویلے میری سر دی ریدہ چم دیاں تھک دینا آئے بھلا انہیں بھئی علی دیاں دیاں راضی انہیں سبحان اللہ الحمدللہ آوازاں دیئے اے درد رویندائی جی میں تیدے نانے ہن انہیں میدہ ہی نانا ہائی آوازاں دیئے اگر ماں دے دکھے پاسے دے درد رویندے ہومنی تو وہ ترے دیواراں پٹیاں میں بندی رہیاں آوازاں دیئے بابے دے درد رویندے ہونی فرمائے نہیں میں دین دے درد رویندے آوازاں دیئے اس دین بچاون واسطے تے ادھی رات لے روندی ٹوریاں وقت کیڑا دین دا درد ہے آوازاں دیئے ایک گل دا میں کو جواب دے وہ جدان ساڑا نانا محمد مصطفیٰ جنگت ویندے ہیں ان دے نال کتنے علی ہوندے ہیں فرمایا ایک بابا علی آوازاں دیئے فتح کہندی ہوندی آئی نانے محمد مصطفیٰ دی کتنا پیارا ہائی حسین نو دین فرمایا تے میرے نال کتنے علی ہیں آوازاں دیئے چار کیڑے کیڑے حنفیہ بھیرا مسلم جناب عباس چوتھے علی دن آئے تے مظلوم کربلا چپ کر گئے علی دی آوازاں دیئے روندہ جو ہیں دے ساتھ صحیح چوتھا علی کون ہے میرے امام اچھا ویڑ کر کے دن نہ روا اگر بچ کچھ دی تا گھاٹ میرا سجاد ہی کوئی نہیں مرحبا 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 علی دیاں راضی ہوں سبحان اللہ بابا آوازاں دیئے گھٹ میں دو سجاد ہی کوئی نہیں آوازاں دیئے وطنہ دسا تقسیم میں کرے نہیں ایک ہی حنفیہ بیرا آوازاں دیئے وطن تے بیچ چا اسنو نانے دی قبر دا مجاور بنا کے دی دا محافظ بنا کے دوسرا مسلم ان کوفہ بیچا باقی بچ گئے دو علی آوازاں دیئے ایک دا زامن تو پیون بئی دی زامن میں پیونیاں آوازاں دیئے جیویں او ونڈ کیتی ہے اے وانڈی آپ کرو آوازاں دی عباس دی زمانت میں چینیاں جتھے آنکھ سے خیمے لا چھڑے سی مرحبا مرحبا بھلا ہویا جنہ دسینے تے ہاتھ آیا علی دیاں راضی ہوئے سبحان اللہ بابا سبحان اللہ آوازاں دی عباس دی زمانت میں چینیاں جتھے آنکھ سے خیمے لا چھڑے سی جتھے آنکھ سے چپ کر کے پڑھ چھڑے سی جتھے آنکھ سے اتھائیں چپ کر کے من دریات سامویس بلوی بابا پتر جیونی شالا علی دیاں راضی باقی بچ گئے سجاد آوازاں دی ان دی زمانتی چاہتے انہوں آپ سمجھا بازار چکی میں ٹرنا ہے امیرے وہ بندہ جاندی ہے نہیں نکل دی بھائی آیا تا مکان واسطے جولی پھیلا چا یار آج نہ روسے تے گدہ روسے
آواز آندی ہے بیا بچ گیا سجاد ان دی ضمانت بھی چاہتے اوکو آپ سمجھا رسیاں کیویں پاونی ہیں بن پلانے اٹھا تے ماواں نو چڑھاونا کیویں اس نو آپ سمجھا کیا بازار دے وچ ماواں نو کیویں لے کے جاونا ہے وقت جڑیاں بچ گئیاں انہاں نو وطن تے کیویں لے کے آونا ہے مرحبا مرحبا علی دیاں دیاں راضی ہون بابا آواز آندی آپ ضمانت چاہ پتر سجاد دی تے آپ ان سمجھا جو بازار ٹرنا کیویں نروار کیویں ڈیونن پتھر کیویں جلنن عباس خیمہ لوا عباس خیمہ لوائے میرے خیمہ دے وچ صرف ہاشمیاں سڈ سارے ہاشمی جوان جو موہن مظلوم کربلا دی آواز آندی ہے انفیہ بھی رات ہے وطن تے ونجنا ہے آواز آندی ہے کیوں عراق دی تیاری رہ گئی ہے آواز آندی ہے نہیں میں ونجنا ہے تائیں وطن تے ونجنا ہے مولا تسا کیوں ونجنا ہے جے شیعیں تے تیری اس جملے تے ہے نکل پوسی تسا کیوں گن ونجنا ہے کیوں ونجنا ہے آواز آندی ہے اس واسطے وینا ہے جو میں اکبر دی بارات لے ونجنی ہے بلاوی علی دیاں راضی میں علی اکبر دی بارات لے ونجنی ہے جناب حنفیہ مٹی تے جھن پین بیراد قدمہ تے ہاتھ لینے تے اس انداز دے نال ہاتھ بننے نے تے ہاتھ بن کے آدن سردار میں توڑا نوکر ہاں میں کوئی ہی کے گل دا جواب دے وچا جی میں توڑا حکم میں مننا ہے میں ٹور ویسا وطن تے ہی کے گل دا جواب دیو اگر کہیں دے بھتریجے دی شادی ہوئے چاچے نال نہیں ہوں دے کسے دی بھتریجے دی شادی ہوئے چاچے نال نہیں ہوں دے جائے ہائے نہیں کی دی ہوں دا اپنا نصیب جولی پھیلاوے تیری اکھ جانے تے میری آلیہ سین جانے میرے امام دی اکھا نین ساون دے بدل ہیں اچھا رو کے آدھن نروا اکبر دی شادی نال مرد تھوڑے ہونے نا مستورہ ڈھیر ہونے ملاوی علی دیاں دیاں راضی ہوئن بھئی سبحان اللہ الحمدللہ بلاوی بابا علی اکبر دی شادی دے نال علی اکبر دی بارات دے نال مرد گھٹ ہو سن مستورہ ڈھیر ہو سن ادب دا سر جھکا کے ٹر پین میرے امام نے ڈٹھا اتھا جتھا جناب امیر مسلم بیٹھے ہیں آواز آندی مسلم جی سردار آواز آندی ہے تین کوفہ ونجنا ہے فرمایا کلا آواز آندی ہے نہیں دو پترن نال لے وینے ٹر پین جناب مسلم آ کے خیام دے دروازے تے رومنا شروع کیتا ہے رومن دی آواز سنی ہے جناب عباس دی بہن عباس دی بہن جدہ رومن دی آواز سنی ہے تے دروازے تے آئین آ کے ڈٹھنے تے مسلم روندے کھڑے ہیں عباس دی بہن آدھی رو نا پوتر تیار ہے نہیں مرحبا مرحبا بلا ہوئے بابا سبحان اللہ بابا علی دیاں نہیں راضی ہوئن آواز آندھی رو نا میں نہیں پتا کنہ دا جملہ ہے ایک ہے اس دا جملہ جڑے مسلح تے بہ کے نا سائیاں کل پندے ہیں کہ جناب عباس دی بہن نے پتران دی تیاری کراونے لینا جتنا پانی اپنے پتران دے سار تے اتنا نہیں لایا جتنا اکھیاں ہی چلوڑ گئی ہے مرحبا مرحبا امتحان دے نہیں یار جھولی پھیلا چاہ آیا مکان واسطے نہیں اتنا پانی حسین بادشاہ دی بہن نے جناب عباس دی بہن نے پتران دے سار تے نہیں لایا جتنا پانی علی بادشاہ دی دیدیاں اکھا ہی چلوڑ گئی ہے پتر تیار ہیں ماں ہائی رنی ہے جناب مسلم دی آواز آندھی ہے ڈھیر پیارے نہیں تینانی تھائی ٹکا چھڑے نا میں کلہ لگا وینا سردار دی منت چا کرے سا بی بی دی آواز آندھی اس واسطے نہ روندی جو پتر تیرے نال پہ ویندن روندی اس واسطے ہاں تو وہ شہر پہ وینا ہے جتھو میں یتیم ہوئی ہے
مینو کوفے والے تے اسے دے دا یقین نہیں آندا جدا دا انہاں میرا بابا مارے ہے مرحبا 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 بلاو بھی بابا علی دیاں دیاں راضی ہوئے نا آواز آندی ہے میرا کوفے والے تو اسے دن دا اعتبار یقین پٹیج گئے جڑے دین دا انہاں میرا بابا مارے ہے آواز آندی ہے بے شک وانی ایک میری وصیت یاد رکھیں چلو ایک سطر ہو رہی پڑھا چاہ پتران دی تیاری کراونے لینا ماں کپڑے پوائن کپڑے پوا کے وڈے شہزادے نو آکھنے میرے سامنے لہا وڈے شہزادہ ماں دو دے دے ہاتھ کم دن تے بٹن کھول دے اوکھیاں سوکھیاں وڈے شہزادے تے لہائے کہ چھوٹے والے پاس ڈٹھا نے نا تا آنکھیں نے چولا لہا چھوٹے بٹن نہیں کھولے روندہ ماں والے پاس دے کیا دے اگے تے کدا نہ وی آکھا وڈا بھیرا دے کیا دے اما اگے کدا نہ وی آکھا آج کیوں پئی آدھی ہے رنی ہے جناب عباس دی بہن وین کر کے آدھی ہے تینو گواہ پئی بنینی ہے اینو پویندی میں آپا لہندی بھی میں آپا آدھی رات لے ہاتھ ودا کے آدھے پانی دے ترے کھا گئی ہے مرحبا مرحبا ملاو بے بھائی علی دیاں دھیاں راضی ہوئے سبحان اللہ الحمدللہ علی دیاں دھیاں راضی ہوئے آوازاں دیئے میری وصیت یاد رکھیں اس دی ماں بھی تو ہیں اس دا پیو بھی تو ہیں اس نو اپنے کول سماویں جناب مسلم ٹرن لگن جناب عباس دی بہن کول ہیں رنی ہے جناب عباس دی بہن وین کر کے آدھی ماحول بدل دا راندہ ہے دنیا تے ہر شرفا دا بی بی آدھی میں کو عید تے آن ملاویں جوڑی نہ لاویں دیر زیادہ بی بی آدھی آج دھمن تو پہلے خواب ڈٹھا میں ہے منظر مندر یادا بی بی آدھی ایک کس گیا ہے دوجہ چہرے تے بیٹھا لیندے خون مرحبا جی بابا جی بابا علی دیاں نہیں راضی ہوں سبحان اللہ بابا سبحان اللہ الحمدللہ میری ہر چہرے تے نگاہ ہے علی دیاں دھیاں شالا راضی ہونے جناب مسلم ٹرن لگن جناب مسلم نیاں دھیاں نالان جدہ ٹرن لگن تو جناب مسلم نیاں دھیاں رنیاں نا تو جناب مسلم کوشش بڑی کیتی ہے جو میں انہاں نو روکاں اچھا جندی اولاد رو پوے کہیں دے سامنے جڑے چھوٹی اولاد آلے بیٹھے ہو خصوصاً جڑے دھیاں دے پیو بیٹھے ہو وہ دا حق بندہ ہے اس جملے تے ہے کرنا خدا نہ کرے کہیں دیاں دھیاں رومن پیو چپ کر ویندے منگی کر دعا انشاءاللہ کہیں دیاں دھیاں نہ رومن اگر دھیاں رومن تو ماں پیو چپ نہیں کر سکدا بہوں روکی ہے جناب مسلم انہا ہنجوانو لیکن بے واس لوڑ پئین جدہ ہنجو لڑیاں مظلوم کربلا دی نگاہ پئیے میڈا امام جناب مسلم دے کولا کھڑو تن مسلم والے پاس دے کیا دن بے تاب ڈٹھائی آج دھی اپنی کو گئے درد جگر کو کھائے سیدہ دا حیران ہمیں اے کیوں رون دی ہے اندے کول تا اپنی ماں ہے سیدہ دا میں صدق ونیا دے کو ٹر دے اٹھ تو گدہ اکبر ویر لہائے کڑ دیکھ کے ٹر دیا سجنہ دی کیویں جی دی رئی سگرا مرحبا مرحبا سبحان اللہ بابا علی دیاں دیاں بھئی توڑا ماتم قبول کریں علی دیاں دیاں راضی ہوں انشاءاللہ آوازاں دیئے مسلم ٹروان تر پہ جناب مسلم چند قدم چہنے وقت جو کوئی خیال آیا نہیں جلدی دنال واپس ولیں جناب عباس نو سڑے نے غازی میرے کولا غازی قریب ہے جناب مسلم نے غازی دے گلچ پائین بہواں پا کے تے رو رو کے کھڑیا دن تیرے نال ہے پور شریفان دا نا دی کو سفر کراویں امیری ہو بندہ جدی ہے نہیں نکل دی بھائی ہاتھ ہے ہی تسینے تے رکھ چھوڑے یار علی دیاں دیاں راضی ہو ویسنی آواز آندی ہے تیرے نال ہے پور شریفان دا نا دی کو سفر کراویں سیدہ دا تیرے غیرت مند کل فوجی ہیں ہر کہیں کو صبر دیواویں روکیا دن ناموس دا جتھا لفظ آوے سارتان دی بازی لاویں
باندے باندے مٹی تے بہ گئن رو کے آدن بھاویں اپنی بہن تھی قید ونی نہ آلیہ قید کراوے مرحبا مرحبا علی دیاں جی بابا نوکر جی نوکر جی لگ دفعہ آدھا رواں آوازن یہ تیرے نال ہے پور شریفان دا نہ دی کو سفر کراویں سیدہ دے تیرے غیرت مند کل فوجی ہیں ہر کہیں کو صبر دیواویں رو کے دن نموس دا جتھا لفظ آوی سار تن دی بازی لاویں رو رو کے کھڑے دن باویں اپنی بہن تھی قید ونی مرحبا مرحبا علی دیاں راضی ہومن سارا دا سلام کر کے ٹر پہ جناب مسلم 18,000 کوفی نے بیعت کی تیئے جناب امیر مسلم دی 18,000 کوفی نے بیعت کی تیئے جدہ انہوں پتہ لگ گئے جو لوگ حسین علیہ پاسے رجوع کر دے پہن تے جڑا ساڑا مقصد ہے وہ ختم ہو ویسی انہا قانون بنایا ابن زیاد نو ہاشمی لباس پہلایا نے ہاشمی لباس پوا کے تے آکھے نے ایک بندہ پہلے اعلان کرے جو حسین آگئی ہے خدا انہا تے لعنت کرے جدہ اے لوگ جمع ہو گئے تے وہ ساکھے جیڑا بندہ مسلم نو پناہ دیسی میں دا گھر جلا دیسا جیڑا مسلم نو پناہ دیسی میں اس دا گھر جلا دیسا جدہ اعلان ہوئے تو لوگ جناب مسلم دا ساتھ چھوڑن لگ گئے جدہ مغرب دی نماز پڑھائی نے تا 2 صفحہ ہیں جدہ عشاء دی نماز واسطے کھڑے ہوئے تے موڑ کے ڈٹھا نے 2 پتر تے ہے کہانی 2 پتر تے ایک جناب ہانی بچ گیان دعا دے ساتھ چاہ کے تے اسمان علیہ پاس دیکھ کیا دے اللہ شالا غریب ہی کوئی نہ ہوئے میرا اللہ میں اتنا غریب ہو گیا جو میرا ساتھ او چھوڑ گئے جنہوں میں نے سڑایا ہا اعلان ہو گیا ہر کہیں دروازے بند کرنے شروع کیتے جناب مسلمین جڑے پتران نال لا کے تے ہر دروازے تے ونجنا دروازے تے دستک دیونا لوگ پوچھنا کون ہے تے وین کر کے آکھنا میں حسین دا وکیل ہاں آکھنا اتنا احسان کرو چا ایک دفعہ در لہو چا میرے پترانو اندر آون دیو وقت سا در بند کر لوے ہے جناب مسلم دی آواز اندی اتنا احسان لوے چا جڑے ویلے میں گلی دا موڑ ول ونجا ود دروازہ کھلے ہے چا جیدے تقدیر گھن گئیوں نے مرحبا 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 بلا ہونے جی علی دیاں نہیں راضی ہوئن سبحان اللہ بابا علی دیاں نہیں راضی ہوئن قاضی دے دروازے تے آکھڑوتن آواز اندی قاضی میں نے سنجان میں حسین دا وکیل ہاں آواز اندی تیری منت قدہ نہ کرا ہا جو میرے نال پوتر نہ ہوئے نا تیری منت قدہ نہ کرا آؤ بسم اللہ تیری منت قدہ نہ کرا ہا اگر میرے نال پوتر نہ ہوئے نا تن پتہ ہے سارے ہیں تو پہلے خط جیڑا مظلوم کربلا دو گیا ہے وہ تیدہ آئی پتہ نہیں کتنا شیعہ ہیں جنہ دے دل تے ٹھیس پہنچ سی تے ہے نکل سی یہ دروازہ بند کر کے ادا حسین دا وکیل وس دے ویلی آلیاں گلنا بھولوان بس بابا دشمن دیاں فوجاں کٹھی ہوئیاں جناب مسلم لفظ چھوڑ دیتے ہی تھائیں وین پیا کرے نا اپنے بھیران ممبر دیواں دشمن دیاں فوجاں کٹھی ہوئیاں انہاں حملے کرنے شروع کیتے ڈھیر ساری فوج آئی جس نو جناب مسلم نے فنار کیتا ہے ایک گین ادن ہور فوج دے ادنو ہکے تو تسا اتنی فوج آئے ادن ظالمہ دربار اچ بے کے گلنا کرنی ہے سوکھی ہوندی ہیں تائیں ہاشمیاں نو لڑدا ڈٹھا جو قدا نہیں جڑے ویلے حملے تو فارغ ہوندے اس ویلے منہ پھر ویندس مدینے والے پاسے اچھا وین کر کے آدھے ایو ارمان ہے آج کل ہی نہ ہوا مرحبا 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 بسم اللہ کرا سیدہ راضی ہونے آوازاں دیا میں کل ہی نہ ہوا دھوکھا کیتا نے جناب مسلم دے ہاتھ بدے نے
ہور لفظ چھوڑ دیتے دھوکھا کر کے جناب مسلم جھڑن جدہ انہیں دھوکھا کیتا ہے جناب مسلم جھڑن پہلے پہلے ہاتھ بدھے نے وط جین دے ہاتھ بدھ ونجن وط جیویں جین دا دل آکھے اس پیار کیتا ہے حسین دا وکیل رون دے رو کیا دا حیا کرو میں حسین دا وکیل ہاں اللہ گوائے دارالعمارہ دی چھت لایا ہے نوازہ دیا مسلم تیرے زخم دا علاج کریں دا مسلم تیری قیدہ چھڑیں دا تنو وطن بھیجنا کام ہک کر جا کہڑا آدھے میرو دیکھتے میں نو ہکے دفاق چا امیر جناب مسلم دشمن دے دربار جہان چہرے تے جلال آئے جناب مسلم جرمین وین کر کے آدھے میں تیرے تے لعنت کریں نا اگر کوئی امیر ہے زینب دا ویر ہے میرا ویر مرحبا مرحبا علی دی انہی راضی ہونا آوازن یہ اگر کوئی امیر ہے آلیہ دا ویر ہے میرا ویر شبیر ہے محمد دی دوین آئین میں محمد دی او کے وین پئی کریں دیا آوازن یہ زمانے ویچ میرا حسین غریب سڑی سی اللہ گوائے انہا حرامیاں تلوار چلائیے جناب مسلم دا سر دھڑی انہاں دے ہاتھ ہی سر رہی ہے دھڑ زمین تے آئے اے حرامیاں دن رسیہ لایا تاؤں دا بیادہ میں ہوں غریب بداوا کیا پڑھدا جین دی لاش بدا اور پھر آئی گئی جین دا سار لٹگا بر محمد و آل محمد بلندتر صلوات جس تاج کے لیے اتنے ستم کیے یزید نے جس تاج کے لیے اتنے ستم کیے یزید نے وہ تاج تو میرے حسین کے قدموں کی دھول تھا دو تین اعلان ہے وہ سماعت فرما لیں 27 محرم الحرام با مقام کوٹ رامو مجلس امام مظلوم کربلا ہوگی جس میں پڑھنے والے جناب ذاکر سید اقبال حسین شاہ بجاڑ ذاکر سردار وسیم اللباس بلوچ ذاکر مصور غم ذاکر